بالکل را سیدو والا زیر اپنی بنچو دو دری میں دوری باری سمندر سمندر تر اوری سیل بخیا سمندر بھی بم گور موسم دے جے زبردست دے لگا چے اوری زوری زما دے دیر باران انداز سمندر خود موسم اسی بھی اخی نازی وقتی بس سمندر ہم گور داخلی را سیدو خلی خی خبر کی خوچی کلا کیمرے دا مخامخ شی بو عثمان دا خبر نے کس طرح دم چے سمندر تر ور سیڑی سے خبر کی دا واڑ خوچی کلا کیمرے دا مخامخ شی عثمان دا پتہ نہ لگی چوال بالکل ٹاپ ایریا تے جکم دے ٹاپ ایریا تے من کپ دے دین کرو وقت او سٹارٹ ویڈیو امادا امادا ہلو اللہ کا نما سمندر Oh.
I'm gonna get it.